دنا سورت حدید ہے، اللہ پاک نے کہ فرمایا انما الحیات الدنیا لعب ولہو وزینت وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد۔ 27واں پارہ سورت دنا سورت حدید ہے اور آیت نمبر 19 نمبر دی آیت ہے۔ اللہ فرمایا اعلمو، او میرے بندے ہو تانوں چنگی طرح پتہ ہونا چاہیے انما الحیات الدنیا، انسان دی زندگی دے ہو جرے طرح حصے بنائے گئے۔ پہلا حصہ بچپن دا، اس بچپن دے حصے دے اندر انسان کھیل کود کے زندگی پہ گزریندا ہوندا ہے۔ وقت گزردا ہے، صبح ہی کھیلدا ہے تے شام ہی کھیلدا ہے۔ کھیل کود دے اندر وقت پہ گزردا ہے تے بچپن گزر رہا ہے تے گزر رہا ہے، پتہ ہی نہیں چلا کھیل دیاں کود دیاں بچپن ختم ہو گیا۔ وقت فرمایا دوسرا حصہ شروع ہو گیا زندگی دا۔ اس زندگی دے حصے دے اندر انسان دا ایک ہی ٹارگٹ ہوندا ہے، ایک ہی مقصد ہوندا ہے، کیڑا؟ فرمایا مقصد کیڑا ہوندا ہے وتفاخر بینکم وزینت وتفاخر بینکم۔ جس وقت بھی کوئی بندہ جوان ہوندا ہے، چاہے مرد یا عورت ہے، اور دی زندگی دا ایک کوئی مقصد ہوندا ہے، میری جُتی سونی ہووے تے کپڑا سونا ہووے، میری زلفاں ٹھیک ہون تے چہرہ میک اپ شدہ ہووے، میں بڑا اپ ٹو ڈیٹ لگا تے میری لک اچھی ہووے، میں انہیں کر کے سونا ہو جاواں تے کہ نہیں اڈو آئینہ تے شیشہ وے دے تے اڈو آ کے وے دے، زلفاں پہ بڑھیں دے تے وال پہ سیٹنگ کریں دے۔ اللہ فرمائے وزینتن وزینتن وزینتن، زینت کر دیا دی جوانی پہ گزر دی ہوندی ہے۔ وتفاخرن، تے بندے دی جوانی دوجے کم کے ہے، اس کا دوجے کم جے دے اندر پہ گزر دی ہوندی ہے۔ او کیری ہے کیرا کم ہے؟ فرمایا کہ یار میں باقی لوگاں نالوں اچھا ہو ونیا، میرا نا اچھا ہو ونجے، میرا ترا اچھا ہو جائے، میرا لوگ نا چاون، میرا شبد لوگاں دے اندر چرچا ہو جائے۔ فرمایا انہ دو کمہ دے اندر جوان جوانی گزار چھوڑ دے، بچپن کھیل کوڈے جو گزر گیا، جوانی زینت زیب و زینت تفاخر دے اندر گزر گئی، تا پتہ لگ دے جو چہرے تے جھریاں آمن لگویں دیا نا، تا پتہ لگ دے وال چٹے تے سفید ہومن لگویں دیا نا۔ واتے کوشش کر دے جا کے کلف لے آواں، ہیر کرر لے آواں، فلاں مہندی لے آواں تاکہ میرے چٹے وال چھپ ونجن، لیکن اللہ دی قسم اے مہندی تے کلف تے کلر تے ہیر کلر پہ لیندہ ہوندا ہے، ہفتے بعد وقت بڑے بعد جتنی بھی کوشاں کر ہن میں پیچھے ہٹ سکدا نہیں۔ ایسا ہی ہے نا؟ ہے تیرا تا میرا بچپن کھیل کود دے اندر گزر گیا، جوانی زیب و زینت تے تفاخر دے اندر تے چودھری بنن دے اندر گزر گئی، میرا نا ہونا چاہیے تے ہن بڑھاپا پہ آندئی، بڑھاپا پہ آندئی تے ادھیر پن آ رہی ہیں، عمر ڈھل دی جا رہی ہے، بندے دے وال سفید ہو گئے تے چہرے تے جھریاں آ گئیاں، انہیں لوشن لیندے تے کلر لیندے تے کریمہ لیندے، پر او جوانی ولدی نہیں۔ کیوں؟ یہ را کمان جو تیر نکل ونجے او وقت لوٹ سکدا نہیں ہوندہ، او جیرا لمحہ تے منٹ تے سیکنڈ، او جیرا ہفتہ تے جیری دیوارہ تے جیرے مہینے، او جیرے سال تیرے میرے گزر گئے، اللہ دی قسم ہے اگر تو ساری کائنات ویچ کے بھی وہ بدلے دے اندر دے تے تو آنکھ میری وہ بچپن والی زندگی واپس آ جائے، تو مرد سکدے پر تیری جوان بچپن واپس نہیں آ سکدا۔ متا کوئی بڑھا آدمی آکے میں ساری دولتاں جاگیراں ویچ کے جوانی والا آنا، اللہ دی قسم جوانی واپس نہیں آ سکدی۔ فرمایا بڑھے پا گیا، ان بڑھے پایا تے نواں شوق چڑھ گیا۔ یہ میری گل نہیں، یہ اللہ دے قرآن دی گل ہے، توجہ کرنی ذرا۔
بچپن ہی تا کھیل کود دے اندر، جوانی آئی ہے تا تفاخر تے زیب و زینت دے اندر گزر گیا ہے، اور بڑھاپا آ گیا ہے، جس وقت بڑھا ہو گیا ہے، اللہ فرمایا آؤ میں تانوں دساں ہونے دا تریجا شوق آ گیا نے کہا وَتَكَاثُرٌ بَيْنَكُمْ وَتَكَاثُرٌ فِي الْأَمْوَالِ وَالْأَوْلَادِ ہونے نو شوق چڑھ گیا ہے میرے کول پیسہ بہت زیادہ ہوئے ہے میرے پتر تے اولاد زیادہ ہوئے تاکہ میرے پیسے نال میں بھی سوکھی آخری عمر دا وقت گزارا تے میری اولاد بھی سوکھی ہو ونجے اور تو دا شوق ہوندہ جائیداد اللہ او پترو فلان جگہ تے پلاٹ فار سیل پہ ہے جا کے خرید لو فلان مارکیٹ دے اندر دکان پہ وک دیئے موقع ہتھوں نہیں ونجن دے منا اور تو بزرگ با کے اپنی اولاد نو نصیحتیاں پہ کر دوندا خیال کرو زمین ویچن دی شے نہیں ہوندی خیال کرو اے فلانا کم کرو پیسہ جمع کرو پیسہ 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 اللہ پاکا جس وقت تو پیسے دے پیچھے تے مال دے پیچھے لگ لیندا ہے تے او دی چاہت ہوندی میری اولاد تے میرے دھیاں پتراں دی بھی اولاد ہوے وقت اگے کے ہوندا ہے اللہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر یو پیسہ کر دیا حتیٰ کہ وہ وقت آویندے اتو گھنٹی وگویندیے جناب بزرگو تہاڈا وقت پورا ہے او بزرگو تہاڈا وقت پورا ہو گیا ہے جس وقت وہ 2 گھنٹی وگ دیئے اللہ رٹان دے اگلے ہوشیار کر دن آکھیا دن جناب تہاڈا وقت پورا ہو گیا ہے واتو بڑھا تے بزرگ بندہ سوچیندا ہے ہائے میں بچپن بھی ضائع کر بیٹھا جوانی بھی لوڑ بیٹھا تے پچھلی عمرہ تے بھی اللہ نو نہیں کما سکیا ہائے میرے تو زیادہ بدقسمت کون ہے ہائے میرے تو زیادہ محروم کون ہے ہائے میرے تو زیادہ گھاٹا یہ رہا اپنی زندگی ساری ضائع کر کے تے اللہ دے دربار دے اندر پیا ویندا کہ منہ وکھے سا تے کہ جواب مل سی تے کہ فیصلے حسن اللہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر اے جری میں سورت پردہ پہ اکثر بندہ نوان دی ہونی ہے لیکن ایک حدیث سنتے تھوڑا جا ایمان تازہ کر اللہ دے پاک پیغمبر بورتنوں پہ تھیں دے توجہ نا اللہ الہاکم التکاثر اے جری سورت ہے دے بارے حدیث سن اللہ دے پاک پیغمبر نے فرمایا ایک دفعہ صحابہ نو او میرے صحابہ میں توانو ہنے ایک سورت سنا من والا تے سنو میرے صحابہ اے سورت سن کے تسا رومن ہے تے رومن نہ بھی آوے تے رومن دی کوشش ضرور کرنی ہے اللہ دی قسم توجہ نال سن تو ترجمہ سن تے تیرا ضمیر جاگ جائے گا الہاکم التکاثر بندہ کوشش کردا ہے مال زیادہ ہوئے حتی زرتم المقابر قبر دی جمع مقابر ہے فرمایا حتیٰ کہ وہ بندہ قبر تک پہنچ ویندہ پر 99 دا 100 بھی پورا نہیں ہوندہ ایک ہوندی یہی خواہش دوسری ہوندی ضرورت توجہ کر ذرا ایک ہوندی خواہش دوسری ہوندی ضرورت اللہ دی قسم توجہ نال جملہ سنو بڑا قیمتی جملہ خواہش ضرورت اے 2 چیزاں ضرورت فقیر دی بھی پوری ہو ویندی ہے تے خواہش بادشاہاں دیاں بھی پوریاں نہیں ہوندیاں